اب آپ کے سامنے میرے نہایت واجب الاحترام ذاکر زوار اختر عباس آفلیہ زینت ممبر ہوں گے، اور ان کے بعد ذاکر تقی عباس کے آمد خطاب فرمائیں۔ عبادت کرو، صلوات سارے حضرات مل کے پڑھو بآواز بلند۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ صلوات۔ آباد رہو، زندہ سلامت رہو۔ اجازت ہے میں ذکر پاک شروع کر۔ بڑا پیارا ماحول، بڑے سونے سونے مولا دے مدہ پڑھنے تے پڑھ دے پین۔ میں اپنے وقت دے اندر سونی جی ڈیوٹی کرنا چاہ رہا۔ گھر پہ عباس کا پرچم ہو تو بے آس نہ ہو۔ بسم اللہ کرو، نیاز حسین پوری توجہ۔ گھر پہ عباس کا پرچم ہو تو بے آس نہ ہو، کتنا کم وقت ہے وہ جس کو علم راس نہ ہو۔ مشکل گشا علی، کتنا کم وقت ہے وہ جس کو علم راس نہ ہو۔ ہم اسی ہی واسطے ہیں لشکر شبیر میں، ہار جاتا ہے وہ لشکر جہاں عباس نہ ہو۔ مشکل گشا علی، وہاں سر جھکا کر قضا چل رہی ہے، جڑے کربلا دے زوار بیٹھے ہو، وہاں سر جھکا کر قضا چل رہی ہے، جہاں ننگے پاؤں شفا چل رہی ہے۔ بسم اللہ کراں، جہاں ننگے پاؤں شفا چل رہی ہے، لحد میں بھی جا کر میں ماتم کروں گا، کیوں میرے سینے میں کربلا چل رہی ہے۔ بہت مہربانی، لحد میں بھی جا کر میں ماتم کروں گا، میرے سینے میں کربلا چل رہی ہے۔ کرتاس شفاعت کے سوا اور بھی کچھ مانگ، محشر میں مودت کی جزا اور بھی کچھ مانگ، جنت ہمیں بخشی تو صدا غیب سے آئی، شبیر کے ماتم کا سلا اور بھی کچھ مانگ۔ بہت مہربانی، زندہ و سلامت رہو۔ سلوات ہکا چپڑو تے بلند آواز نال پڑھو سارے حضرات مل۔ بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمد للہ رب العالمین، عاقبت للمتقین والجنۃ للمؤمنین، صلوات الذی قیل فی شانہ للعالمین، صلوات
अली से बुक्स को तूने असूल समझा है। नियाज हुसैन पूरी तवज्जो। अली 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 से बुक्स को तूने असूल समझा है और गासबों को भी गुलशन का फूल समझा है। अर्ज की तय तेरे शऊर से बेहतर या काफरों का गुमा जिन्होंने सोए अली को रसूल समझा है। तो याद बुलंद कर गया हैदरी जिंदा सलामत रहो बादशाह हुसैन वसद रखे। इजाजत है मैं एक शेर कसीदे दे पढ़ लूं, एक सलवात बाबा से बुलंद पढ़ो सारे। पाए हैं वो सरदार के दुनिया याद करे, पाए हैं वो सरदार के दुनिया याद करे, पाए हैं वो सरदार याद करे, पाए हैं वो सरदार के दुनिया याद करे, पाए हैं वो सरदार के दुनिया दो सैन पूरी तो जो पाए हैं वो सरदार के दुनिया याद करे, जो आग करे गुलजार के दुनिया याद करे। बहुत मेहरबानी मालिक तो आगू सलामत रखे। 13 रजब काबा जहूर मौला अली अलैहिस्सलाम दा क्यों होया है जड़ी खालिक दी आवाज़ है। ये मैं शेर पढ़ना चाहना नियाज़ हुसैन पूरी तवज्जो। खालिक दी तरफ आवाज आई है, मैं चाहता हूँ घर मेरा आबाद हो जाए। मेहरबानी जिंदा और सलामत रहो। मैं चाहता हूँ घर मेरा आबाद हो जाए, मैं चाहता हूँ घर मेरा आबाद हो जाए, कुल कुफर का नामो निशा बर्बाद हो जाए। बड़ा सोना सुन दे भाई शाबाश मुश्किल गुजाली। मैं चाहता हूँ घर मेरा आबाद हो जाए, कुल कुफर का नामो निशा बर्बाद हो जाए, मशहूर दुनिया में इस्लाम हो जाए, ये अली के ये घर नाम हो जाए, कर जाहिर वो किरदार के दुनिया याद करे, जो रास्ता दे दीवार के दुनिया याद करे। बहुत मेहरबानी जिंदा सलामत रहो। हाँ मेरे कदमों से रोशनी लेकर मौला अली अलैहिस्सलाम जड़ा पूरी कैनात के पास मुखातिब होके अपना तारुफ कराए वो मैं कसीदा पढ़ना चाहना। मेरे कदमों से रोशनी लेकर अर्श का कारोबार चलता है, मेरे कदमों से रोशनी लेकर अर्श का कारोबार चलता है, मेरी जुल्फों से शब संवरती है, मेरी ठोकर से दिल निकलता है। बड़ी मेहरबानी मौला अली अलैहिस्सलाम पूरी कैनात पास मुखातिब हो गया। दिल मेरा जाहिर मेरी इमामत है, मेरा बातिन खुदा समझता है, क्योंकि सैयदा के सर का ताज हूँ मैं, ताज तौहीद मुझको जचता है।
بڑی مہربانی، زندہ و سلامت رہو۔ مولا علی علیہ السلام پوری کائنات دے پاس مخاطب ہو کے اونچی آواز نالا دیں، میں ہوں روزی رساں زمانے کا، یہ تمہیں کبریا بتاتا ہے۔ میں ہوں روزی رساں زمانے کا، یہ تمہیں کبریا بتاتا ہے۔ میرے در سے ہی میں قیل سنو، روٹیاں مانگنے کو آتا ہے، روٹیاں مانگنے کو آتا ہے۔ خلد والوں کی پرورش کے لیے میرے آنگن کا چولہا جلتا ہے، خلد والوں کی پرورش کے لیے میرے آنگن کا چولہا جلتا ہے۔ سورہ دہر میں گواہی ہے، میرے ٹکڑوں پہ عرش پلتا ہے۔ مشکل کشا علی، میں کسے نوں نہیں آکھنا نعرہ مارو، میں اپنی ڈیوٹی کرنی ہے، تسی اپنی کرنی ہے۔ بارگاہ سب برابر، ایک منکر امام ایک ملنگ کو مل گیا۔ ملنگا کے یار تک میں ایک نیک صلاح دینا، نیک مشورہ دینا۔ منکر دے رسا ملنگا دے علی کو حق دا امام چمان، بڑی مہربانی۔ اے آدھے میں نہیں منیں دا، ملنگ دوجی واری منت ہی نہیں کی تھی بابا جی، انہاں کہ بے شک نہ مان، میں کوئی منت کر رہی ہے، تیرا اپنا فائدہ ہے، مان نہ مان تیری مرضی، لیکن یاد رکھیں قبر وچ مولا علی علیہ السلام آدن تو اتھاں تک کون بچوے سی۔ بڑی مہربانی۔ اے منکر آئی، ضد تو کوئی علاج ہی نہیں نا، ضد بڑی بھیڑی مرض ہے، انشاءاللہ کہیں کو نہ لگے۔ اے ضد کر گیا ہے، آدھے میں نہیں منے دا ملنگا دا ہے، قبر کیا کرے سے، آدھے مضبوطی دا دور ہے، میں قبر مضبوط بنوے سا ملنگا دے او کیویں۔ منکر امام ملنگ دے پاس دیکھے آدھے، پہلے میں ٹیکی تہ لگاؤں گا، سنگے مارے مارے سے پھر سجاؤں گا، پہلے میں ٹیکی تہ لگاؤں گا، سنگے مارے مارے سے پھر سجاؤں گا، بند کر دوں گا راستے سارے، قبر مضبوط یوں بناؤں گا، قبر مضبوط یوں بناؤں گا۔ کیا تیری قبر کی دیواریں ہیں، تو ہے منکر تو جھوٹ بکتا ہے، جس کو دیوار کا برستا دے تو اسے کیسے روک سکتا ہے۔ مشکل گشا علی، او لالی سداون، بس آخری سطر تے ایک جملہ ماتم دا، او حلالی سداون، دا حق دار نہیں جیند دل وچ علی دی، ولا کوئی نہیں پرانیاں طرزاں بزرگاں دیاں پڑھی ہویا طرزاں سترہ مکمل کرنا چاہنا، نیاز حسین پوری توجہ۔ او حلالی سداویں، دا حقدار نہیں جیند دل وچ علی دی، ولا کوئی نہیں توں علی دے برابر، جو کمی کڑے وال حرامی جو صدقے۔
مشکل گشالی شیر پڑھنا چاہنا کوئی توضیح نہیں ڈرگ شیر پڑھتا پیا تو نماز روزے سجدے کر کر خدا من دعوت تیرے دل وچ ولادا جے اقرار نہیں والے ورزش کر ادا کوئی نہیں زندہ سلامت رہو ستویں امام دا بچڑا ہے جندا نام قاسم ہے بزرگ مدا خان ایویں پڑھ گیا انہاں پیو تے پتراں دی شہادت دے دن قریب قریب ہیں بابے دی ملاقات واسطے عید دے دہاڑے ماں کو اجازت گھن کے سید ٹرن لگیا یاد اماں میں کوئی اجازت دیو میں باب دی ملاقات تے بہنا میں صدقے تھی ہوں میری سینڈ فرمائی دیا میرا بچڑا خیال کریں پردیسے دو گلاں یاد رکھیں ایک تڈیح کو سفر نہیں کرنا اگر کوئی مل ونجے نہ کو ذات ڈسنی ہے نہ کو وطن ڈسنا ہے میں صدقے تھی ماں تے اماں کیا آکھاں میری سین آدی قاسم جدہ کوئی مل پووی کوئی وطن دا پوچھی تے ایہو کو جاکھیں غریب الوطن کوئی ذات دا پوچھی تے ایہو کو جاکھیں غریب الذات اجازت گھن کے ٹرن لگے بھینی سامنے آ گئی ہیں قاسم بھینی دے پاس دیکھ کے آدے کوئی پیغام ہے کوئی سنیحہ ہے جڑا تواڈی طرفوں میں بابے کو بن کے دیواں میری سینی برا دے پاس دیکھ کے آدے ساڈے پیو کو ڈھیر سلام دیویں ساڈا ویر خدا دے نہ دے پہلے ہاتھ چومیں ہاتھ کڑیاں والے پچھے ہاتھ لاویں قدماں تے آنکھیں دھیاں بوسے دیں دیاں ہانی انہاں سیخاں دیاں ضرباں تے رب جانے کیویں سمدا ہوسے سر رکھ کے ہاتھ کڑیاں تے میں بسم اللہ کراں بڑی قبول مجلس ہے رب جانے کیویں سمدا ہوسے سر رکھ کے ہاتھ کڑیاں تے شہزادہ ٹر پیا ہے ڈیندہ آرام کریں دے رات دا سفر کریں دے کوئی شے مل دیئے تا کھان دے نہیں مل دی تا درختان دے پتے کھا کھا کے سید گزارا کریں دے سید ٹردہ ہویا شہر ہلا دی جامعہ مسجد جا کھڑا ہے مغرب دا ٹائم آئی لوگ نماز پہ پڑھ دے آئین سید نے آ کے نماز شروع کی تیئے جماعت ختم ہوئیے ہلا دے وسدے لوگ اپنے اپنے گھروں کو چلے گئے قاسم مسجد اچ بیٹھے یا کیا دے دے ایک نمازیے جڑا آخر تے مسجد دے دروازے کھڑکیاں بند ودا کریں دے پوچھ دے کون ہے ابو بصیر دے پاسے دیکھ کیا دے میں مسافر ہاں کیا تیرا گھر کوئی نہیں یاد ہے میرا گھر ہو گیا تو میں مسجد اچ بیٹھا رہا میں صدقے تھی ماں ابو بصیر گھر گھن آیا ہے کچھ دن نہ دے بعد قاسم آدھے چاچا اساں کہتے بوجھ نہ بن دے میں کوئی مزدوری تلاش کر دے میں صدقے تھی ماں سیدی سبیل تے ڈیوٹی لگیے آندے وندے مسلمانہ کو پانی پی لیندا ہے ابو بصیر نے سید نال اپنی بچی دا عقد کیتا روز سید دعا منگیا اللہ کی دھی عطا کیتی بس مکیندا پیا آخری جملہ سبیل تے کھڑے ہوئے سید کو زہر مل گئی میں صدقے تھی بسم اللہ کراں
بس سارے سمجھ گیا ہو، میں تو بالکل بین دے نیڑے آ گیا، بسم اللہ کراں، سبیل دے کھڑے سید کو زہر مل گئی، سبیل بند نہیں کر سکا، امامہ کھل کے گل چایا ہے نہ لائن نہیں سنبھلا، دیواراں دے آسرے گھندا یا حسین کر کے جھن پاؤں ہے، علی کر کے اٹھی کھڑتا ہے، میں صدقے تھی ہاں سید ٹرد آیا اپنے پاک دروازے تے آ کھڑا ہے، سید دی چار سال دی دھیے حکل مار کے آدھے میرے لال دروازہ کھول، سید آدھی دروازہ کھولے پیو دے پاسے ڈٹھا ہے، بسم اللہ آجو بے جانت آجو، سید آدھی ڈٹھا ہے بابے دے پاسے، بس آخری منٹ ملک صاحب آگن میں ممبر دیواں، سید آدھی پیو دے منہ تو ڈٹھا ہے تے سید دے منہ جو رت جاری آئی، پیو دے پاسے دے کے آدھے بابا بابا کون مرندا رہی آئی، آج تا دسیا میرا داد کا وطن کیڑا ہے، میں صدقے جاواں بسم اللہ کراں، آج تا دسیا میری پھوپیاں کتھاں رہنی ہیں، سیدہ دے میرے لال میں کو زہر مل گئی ہے، جلدی کر میں کو بستر بنا دے، چار سال دی سیدہ دی ایک پاسو بستر بنے دیے بے پاسو لپٹی ویندا ہے، پیو دے پاسے دیکھ کے دے بابا میں کو بستر بناون دی ڈاہ نہیں آندی، سیدہ دے میرے لال ماں کن گئی ہے آدھی ہے بابا پے کے گھر منج ماں سڈا، سیدہ دی ٹری ہے ماں دے سامنے آ گڑی کل مار کے آدھی ماں جلدی آ میرا بابا سرے گئی آزما دیا میرا لال بابے نو آگ میں نہیں آ سکتی، سارا بڑا نقصان ہو گیا جلدی نال واپس ولیے اشیاں پیو دے سامنے آ گڑی اکل مار کے دیا بابا سارے خون دی ہویا ضرور لگیا ہویا قاسم دا میرا لال جلدی گھر میرے سامنے مٹی تے بائے سیدہ دی مٹی تے بیٹھی ہے قاسم مٹی دے بک بھرا دی جے ساری پایا ہے سیدہ دا میرا لال ان لگی وانو ڈسنا نہ پوزیا دوجی واری ماں دے سامنے آئیے جیویں جو آسمان دی نگاہ پئیے ایویں آئیے جیویں دسا پانی دو آندا ہے دیدہ سر چم کے آدھی ہے میرا لال یتیم آلی شکل گئے مڑائی آئی آدھی ہے مانا تیری مرضی میرا بابا لازد مہمان ہے مات دی ڈر پیان آخری ستر ممبر پہ چھڑے لیا اونچا دیا یہ دی تک قاسم بستر دے ستا ہویا آئی قدمہ تیاد رکھیا دیا نراز نو میں تیڑا ہی آخری ویلا ہے سادہ ہی وڈا نقصان ہو گیا ہے قاسم آدھا میری موت تو آدھ کے کیڑا نقصان ہے آدھی ہے تو لے جان داؤ سارے کی مام آئی تینا نام موسیٰ قاسم آئی آج ادری جڑیاں کو بغداد چی زہر مل گئی ہے سید کو اپنی زہر دا سیک بھول گیا ہے بستر دے اٹھی بیٹھے آدھے ہائیو میں غریب دا بابا اجرکم اللہ جزاک اللہ ذاکر زوار حسین اختر مصائب بیان فرما رہے تھے۔